लेकिन इंशाल्लाह 20-25 मेरे मेरा जहन है, तो इसी में मैंने कोशिश करनी है, नहीं लंबा नहीं आज पूरी तवज्जो। ਛੱਡੀਏ
ਔਰ ਇਹ ਫਰਮਾਨ ਦੀ ਤਾਂ ਗੱਲ ਹੈ ਵਿੱਚ ਆਇਆ دل چ سرکار دا احترام کردا ہے آیا ہے اچھی سبحان اللہ فرما جڑے کملی والے دے دوارے تے صدا کر دی جو مادی آپ ہر ویلے گرم کر دے عطا کر دے جے ہوے جے ہوے جے کملی والے دا دلو عاشق تے ناصر شاہ سنا خانے محمد دا فرشتے سنا خانے محمد دا غلامانے محمد دا غلامانے محمد دا فرشتے وی حیا کری دے جدوں آپ حضور دی کوئی پڑے گا جب مشکل وچ کوئی ساتھ مارے اللہ تو مدینے لے جائے باویں تو سنیں جی میں سبحان اللہ آکھیا سارے وقت دعا کر پوری توجہ جب مشکل وچ کوئی ساتھ مارے سائیں کر دے ہن امداد کسے شہد تھوڑی نوید ناراسی سرکار دا کر ملا پہروں پہروں نے اس گل تے تو بندا نہ سوال نہ کسے شہد تھوڑی نوید ناراسی سرکار دا کر ملا دے تقریر سن سن گل چنگی لگ سی آخا سبحان اللہ تو میں اس بندے مخاطب ہاں پھر بھی اپنی مرضی میں زور نہیں پا سکتا پوری تو جو ہر قرآن غلاف اندر تیرے مکھ تے زلف غلاف ہے تیرے مکھ نو پڑھ کے محبوبہ کتا تاریاں نے اعتراف تیرے مکھ نو پڑھ کے محبوبہ کتا تاریاں نے اعتراف اس مکھ دا حاتم کی مچھنے میں تے کرنا آپ دوا دوا گے اس مکھ دا حاتم کی مچھنے میں تے کرنا مجھے روائی آخری ہے یہ مکھ دے میں اسے گلتے کے چلانا چاہنا ہٹا مکھ تے پردہ ہٹا مکھ تو پردہ الجے پال سونا کیوں نگاہ وا دکھ بے رے کزا ہو نہ جاوے نگاہ وا دکھ بے رے کزا سونے میرا حال پوچھ لے میرے کول دیوانہ دے
یا رسول اللہ جویں جامے تے کرم ہویا میرے تے نہیں ہو سکدا سونے توجہ ہوے آہ میرا حال پوچھ لے میرے کول بیٹھے کتے جان تل تو جدا ہو نہ جاوے کتے جان تل تو جدا ہو